تے میرے قطعے تے توجہ کرنی ہے۔ ہک بادشاہ، اس بڑی شوق دا باغ لوایا، جیلے باغ تیار ہویا، بادشاہ تے زوال آ۔ اچھا۔ تے ہر بندے نوں پتہ، جداں زوال آندا، او گھر دی کائی شے نہیں چھڑیندا۔ بادشاہ باغ ویچ چھوڑیا، کوئی کم مزدوری تے وی نہ لبھے۔ باغ خریدن والا بندہ آہدا، یار گزارا کیویں ای؟ او آہدا، یار انج مقدر ہریا، لیندا دیہاڑی تے ہی کوئی نہیں۔ تیفو شیخ، توجہ کرنی ہے۔ باغ خریدن والا بندہ آہدا، میرے باغ دی رکھی کر، میں تینوں دیہاڑی دیساں۔ رحمان ممک دے قطعے تے توجہ کرنی ہے۔ بڑا بے نیاز ہے، بڑے رنگ وکھائیندا ہے۔ سیفی صاحب، اپنے میرے بھائی خان صاحب، بڑا بے نیاز ہے، بڑے رنگ وکھائیندا ہے، کدی شہنشاہ کولوں بھیکاں منگائیندا ہے۔ جس بوٹے لا کے تے محنت پئی کیتی، او اج کل دیہاڑی تے طوطے اڈیندا ہے۔ واہ، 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 واہ۔ کیندے نال کریسیں ناز تے نخرے، بن جرم دے کین جھنکیسیں، کین دیسیں دھمکیاں پھٹن دیاں، جھیڑے کیندے نال جھڑیسیں۔ کیتھوں روز منیسیں دل آئیاں، کین نوکری کان سڈیسیں، گیا مر رحمان تاں کوڑ تے ٹھگیاں، وت کیندے نال کریسیں۔ واہ، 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 واہ۔ اساں کملے آں جیہڑے زندگی دے تیرے ناویں ساہ لائی ودے آں، انہیں آپ نوں آپ تنہائیاں دے بس جان کے راہ لائی ودے آں۔ تساں بیلی ہو غرض تے مطلب دے، اساں سنگت سبھا لائی ودے آں۔ ہک ایہہ گل ملک نوں نہ دسنی، رحمان نوں دا لائی ودے آں۔ سیفی بھائی، ہک بندے نوں خود غرض انسان نال پیار ہو گیا، خود غرض لٹنا شروع کر دتا، اس امیر اپنا ترکہ لٹاونا شروع کر دتا۔ جیلے اس کولوں، حاجی طارق ممک صاحب، جیلے اس کول کائی شے نہ رہی، ہک دیہاڑ بازار اچ ملیا تے بیلی نوں آہدا، یار ملیا کدی نوں۔ میرے اسے فقرے تے توجہ کرنی ہے ملک ساجد اعوان صاحب۔ جیلے اس آکھیا نا ملیا کدی نوں، تو طنز دے روپ وچ آہدا بھئی تیرے کول ہے کے جو تینوں ملیا۔ جب اپنا ڈھوکڑی آلیو فقرہ، بندوق ہوندی کائی نہیں، آہدا تیرے کول ہے کے جو تینوں ملاں۔ لٹیون والا ٹھڈا ساہ بھر کے آہدا کہ ہاں بخت توں، بندہ پنج پنج واری میرا در کھڑکائیندا ہا نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں بخت توں، بندہ پنج پنج واری میرا در کھڑکائیندا ہا نہیں۔ تیتھوں نکھڑ کے میں نہ رہ سکدا، میں آپ دسیندا ہا نہیں۔ ہاں۔ اعوان صاحب، میں سد تاں مارنا پوندا ہی نہ، خود ملن آ ویندا ہائیں نہیں۔ اج لٹ کے بھڑیا مئیاں نوں آہدا من توں رحمان بلائیں۔ کداں چیسو دل پردیس دی شاہی توں، کداں وطن مہار ولاؤ۔ میری سکدی اکھ مجبور بے کس نوں، کداں مکھ ماہتاب وکھاؤ۔ تساں عید الفطر تے کوئی نہ اپڑے، نہ ہن بقرعید تے آؤ۔ اے ذہن رحمان دا رولے وچ، مین کیہڑی عید کراؤ۔ وچھی پئی اے اکھیں دی سئی سجن، جتی لاہ نہیں آن کے سیں ونج۔ تیرا نوکر تیرے ساہ ودا گنسی، توں لمیاں تان کے سیں ونج۔ ہک سجن غریب دی پکھیاں نوں، گھر اپنا جان کے سیں ونج۔ اینی سگویاں باہیں رحمان دیاں، میرا سجن سیان کے سیں ونج۔ اساں کملیاں دے کملے دی حد اے، وس ہر انسان تے پونا، کساں جھل کے مرنا نبھیاں تے، گل کرنی گل تے رونا۔ جنہاں دل رحمان تروڑ کے ٹرنا، بھج مگر انہاں دے پونا، پٹ ججن دی چاڑھ کے کوٹھے تے، تلے لمیاں تان کے سونا۔ تے سیفی بھائی، بندہ بیمار ہو گیا تے وارثاں آکھیا کوئی ڈاکٹر بلاؤ، اے تاں ویندا۔ تیفو شیخ، ڈاکٹر آیا، ڈاکٹر نبض تے ہتھ رکھیا، آہدا حقیقت ڈے کے ہے؟ او آہدا نبض توں ہتھ چا لے، میرے تاں زخماں درد ہے۔ او آہدا زخم کتھے نی؟ آہدا پھٹ ہاں تے ہن، میری باہیں تے نہوں، پر ہتھ نبضاں توں چا لے۔ پھٹ ہاں تے ہن، میری باہیں تے کوئی نہیں، پر ہتھ نبضاں توں چا لے۔ میرے بچن دا کوئی امکان وی نہیں، تل جتنا لگدا ای لا لے۔ میرے بچن دا کوئی امکان وی نہیں، تل جتنا لگدا ای لا لے۔ تیفو شیخ، میری مرض دی سمجھ جناب نوں آئی نہیں۔ اوئے من منت رحمان صلاح لے، جیندی تانگھ ای ساہ پئے مکدے ہن، گل منی تاں آئی سدوا لے۔ اچے بول نہ بخت اچ بولیا کر، رکھ دل اچ خوف خدا دا۔ واہ، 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 واہ۔ متاں کہیں دے عرش تے اپڑ ونجیں کوئی سد مسکین دی آہ دا۔ واہ، واہ۔ بندہ جدن رحمان گرفت اچ آندئی، نوں ہوندا اثر دعا دا، پینجے دی زد اچ آئی ہوئی دا، ڈٹھا کدی نوں حشر کپاہ دا۔ بندے چار صراف وسیب دے سد کے کھرے کھوٹے دی پرکھ کرا لے۔ ہاں۔ سودا پجی تاں میں ادھروں ڈک بن، کائی نوں دل دل دے نال وٹا لے۔ گل اج پئے ویندی اے سانگیاں دی، پہلے کر رحمان صلاح لے۔ بھانڈے کورے ای بھنے ہوئے نکل پوندے، اجاں وقت ای رج کھڑکا لے۔ صرف